ہماری دعوت قرآن و سنت اپنی یہ پہچان. لاہور سے آئے ہوئے ہمارے معزز مہمان مختصر ٹائم کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ فاروق احمد صاحب. مائک پر تشریف فاروق عبداللہ صاحب مائک پر تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں. کھانا انشاءاللہ تیار ہے. ان کی گفتگو کے بعد انشاءاللہ کھانا انشاءاللہ کھا کے جائیں. جلدی انشاءاللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. شیخ صاحب دا بہت شاندار جاندار خطاب ہویا. انہوں دے خطاب تو بعد سمجھنے کہ ضرورت ہے نہیں. بہرحال میں مہمان چند منٹوں واسطے تواڈے سامنے حاضر ہویا تے کھانے دے درمیان کہندے نے کہ حائل نہیں ہونا چاہیے بہتی دیر ہے پر چند منٹ بیٹھو گے نا انشاءاللہ محبت دیاں باتاں پا کرنیاں انشاءاللہ. الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس مال کے کائنات نے اج دے کے گزرے دور دے اندر اپنے گھر چ بیٹھن دی توفیق عطا فرمائی ہے. اور دوستو اج تسی اللہ دیاں گلاں دھیان نال سنتے پے ہو نا. کل قیامت دا دن جدوں ہونا ہے نا 50,000 سال دا دن ہونا ہے. اللہ جاندا جے او دن اللہ تہاڈیاں دھیان نال سن لوے گا. کنے خوش نصیب جے اج دھیان نال دیاں سنتے پے ہو کل او تہاڈیاں دھیان نال گلاں سنے گا. اللہ اکبر. اللہ مینوں شیخ صاحب نے آکھیا بہتی لمبی جوڑی تمہید نہیں کیونکہ تسی انشاءاللہ کھانا بھی کھانا ہے تے میں زیادہ دیر حائل نہیں ہونا پر چند منٹاں واسطے رب دا قرآن سنانا ہے. سونے نبی دا سچا فرمان سنانا ہے. دل جمی نہ سنو گے نا کیوں جی سنو گے انشاءاللہ اللہ یہ بہنا قبول فرمائے. اللہ اکبر. اللہ ذرا توجہ کر دے جائے جے شیخ صاحب نے نا توحید تے اور یقین تے بڑیاں شاندار باتاں فرمائیاں نے. اللہ اکبر. اللہ میں ایسے گل نو تھوڑا جا اگے لے کے ٹورنا تے نبی علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان بیان کردے ہویا آپ دی رفت اور مقام بیان کردے ہویا اے دسنا کہ حضور نو نا اللہ پاک نے ساری کائناتوں سونا بنایا. سیرت دا بھی سونا
بنایا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نو صورت دا بھی سونا بنایا ہے۔ اور جیڑا میرے مصطفیٰ پیغام لے کے آئے نا، وہ پیغام بھی سب تو اعلی ہے تے پیغام بھی سب تو سونا ہے۔ اللہ اکبر اللہ، ذرا توجہ کرے اجے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ساری کائنات دے سردار پیغمبر تے اللہ پاک دا قرآن اترے۔ اللہ پاک فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ میں قربان جاواں ساری کائنات سردار نبی تیرے میرے واسطے میرا ویر سفارشاں کر دیں گے، پر اللہ دی قسم سفارشاں کنہ دیاں ہونیاں نے ذرا دھیان کردا جائینا۔ خالص توحید پرست ہونا ضروری ہے۔ میں سے واسطہ کہ حضرت نے بڑا شاندار خطاب فرمایا ہے، خالص توحید پرست ہونا ضروری ہے۔ تسی آکھو گے حضرت جی دلیل کی ہے؟ آپ ویکھ لینا ساری کائنات سردار نبی نے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ دا چاچا دنیا تو جا رہے حضرت روندے پے نے، اللہ اللہ چاچے نال پیار بڑھائے، چاچے نال محبتاں بڑھیاں نے، چاچا دنیا تو چلا گیا، میرے مصطفیٰ روندے پے نے۔ اللہ پاک نے قرآن بنا کے میرے مصطفیٰ تے نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ اللہ دا قرآن کہہ رہے اے میرے سونیاں جنوں تو چاہنا ہے ہدایت دیویں انہوں ہدایت نہیں دے سکدا، جنوں تو پسند کرنا ہے ہدایت دیویں نام انہوں ہدایت نہیں دے سکدا۔ ہدایت انہوں ہی ملدی ہے جنوں عرش والا رب چاہندا ہے۔ اور میرے مصطفیٰ بھی ہدایت نہیں دے سکتے۔ اللہ جاندا جے بندہ صحیح مومن نہیں نا توحید پرست نہیں، او نبی دا چاچا ہوئے نبی دی بیوی ہوئے نا پھر بھی گل نہیں بننی ہے۔ قرآن نے نقشہ کھچیا، دو نبی نے اونا دیاں بیویاں دا تذکرہ کھچیا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ دو نبی نے انہاں دیاں بیویاں ایمان نہیں لے آندا جہنم دے اندر جا رہیاں نے۔ ایک بی بی ہے فرعون دی بیوی ہے۔ کون فرعون ہے؟ اللہ اللہ میرے نبی فرماندے نے میری امت دا فرعون تے ابو جہل ہے۔ حضرت موسیٰ نبی دی فرعون امت دا فرعون جان لگیاں لف گیا نانے ہو گیا۔ پتہ ہے کی کہندا ہے آمنتو انہو لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل وانا من المسلمین۔
اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تو اترن والا قرآن نام میرا ویر قرآن کہہ رہا ہے اے فرعون کہندا میں موسیٰ نبی دے رب تے ایمان لے آنا بنو اسرائیل دے رب تے ایمان لے آنا پر ادوں ایمان نے کوئی فائدہ نہیں دیتا نا اللہ دی قسم موت تو پہلے پہلے ایمان فائدہ دیندا ہے او ویرا جے موت آوے نا تے پھر ایمان بھی کوئی فائدہ نہیں نہ دیندا قبر والا معاملہ بھی بڑا اوکھا ہے مولا بڑی پیاری بات لکھی ہے نام فرماندے نے قبر مروڑے جویں اوے کولو مروڑ داں گن دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ داں سب کچھ پن دے پیچھے کچھ نہیں جے چھوڑ داں جے نہ بچاوے اللہ سائیں اللہ اللہ ویرا سونیا ایمان لے آئے ایمان پہلے ہوئے گا تے فائدہ ملے گا اللہ دی قسم کسی نے سفارشاں کوئی نہیں کرنیاں میں بات مکاوانا بڑی لمبی حدیث ہے لوگ سارے نبیاں کل جان گے کسی نبی نے ہاتھ نہیں پڑھانا آخر تے میرے نبی کو آگے نے نا اللہ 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 دے نبی سجدے اندر پہ آگے نے آواز آندی ہے سونیا سل یا محمد ارفع راسک سل تو تاب وشفا تو شفا اے میرے محمد صلی اللہ علیہ وسلم سونیا سر اٹھا لو نا بڑے دن ہوئے نے میرے عرش دے سلے سجدے چ پیا ہویا حضرت تسی اپنا سر اٹھا لو سوال کر دے جاؤ تہاڈا سوال دا جواب دیتا جائے گا اے میرے سونیا جندیاں تو سفارشاں کر دے گا مینوں جنت دے چھڑاں گا نا او میرا ویر میرا بھائی ذرا دھیان کردا جائی نا ذرا غور کردا جائی نا چاند ایک بندیاں دا تذکرہ جنہاں نو اللہ پاک نے جنت دینی ہے جنہاں دیاں سفارشاں ہونیاں نے قبول کیتیاں جانیاں حضرت دی ایک بندہ بڑی خدمت کردا ہے حضرت ربیع بن کامل مصطفیٰ دی خدمت بڑی کرتے نے آپ فرماندے نے او میرا ربیع میرے کول مانگ لینا کی مانگنا ہے حضرت چاواں دے اندر نے میرے مصطفیٰ چاواں دے اندر نے آپ فرماندے نے میرا ربیع میرے کول مانگ لینا کی مانگنا ہے حضرت ربیع دی سوچ تے ویکھی نا حضرت ربیع دی فکر تے ویکھی نا اللہ دی قسم صحابہ نو نبی نال پیار ہی بڑا سی صحابہ نو نبی نال محبت ہی بڑیاں سن پتہ کی آندا ہوئے گا او دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں او دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں سونا ایو جیا جگ وچوں لبدا ہی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں رب آپ کیا جبریل تو جا سونے نو لیا سونے دے بغیر فلک پھپدا ہی نہیں او میں قربان جاواں میں صدقے جاواں آمنہ دلال فرماندے نے میرا پیارا ربی میرے کولوں مانگ لینا کی میرے کولوں مانگنا حضرت ربی فرماندے نے سونیا اسالک مرافقتک فی الجنہ او چیچا وطنی دے رہن والے او ویرو ذرا دھیان تے کریا جنا صحابی کی کہندا ہے اے نہیں آکھیا سونیا دنیا دا مال دے دیو اے نہیں آکھیا حضرت جی فلانیاں زمیناں لاٹ کروا دیو آندا سونیا جے کو لے کے دین دیو جنت اپنا گوانڈی لے کے دے دیو آندا سونیا جے لے کے دین دیو نا تے جنت دے اندر اپنا گوانڈ لے کے دے دیو میرے مصطفیٰ نے پتہ کی دسیا نسخہ اے نہیں آکھیا جا ربی تینوں مل گیا آپ فرماندے نے فائنی علی نفسک بے کثرت سجود او میرا پیارا ربی تو کثرت دے نال نفل پڑھ لے میں محمد قیامت دن سفارشاں کر کے تینوں اپنا گوانڈ لے کے دے دیا
صلی اللہ علیہ وسلم. جڑا بندہ نفل پڑھے انہوں حضرت دی سفارش. اب چند بندے والا تذکرہ, چند بندے والا تذکرہ. اللہ میرے ویر انہوں حضرت دی سفارش دا مل جائے گا. اور کڑے بندے نو سفارش دا ملنا حضرت دھیان نہ سنتے جائیں. ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. پتہ ہے کڑے نبی دی گل سنا, اینا سونا تے اللہ نے پوری کائنات تے بنایا. بی بی میں دے محبت دے خیمے تو لنگ گئے نا تے اوندا خامد گھر آیا تے پتہ کے کی کہندا ہوندا اے ملوم مرد اوے کامل کوئی آیا اے رونق تے برکت ساڈا ویڑا سہایا اے مائی نے سارے دن دا حال سنایا اے جاتا سواری لنگ گئی بدر منیر دی چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی. تے پتہ کی کہن لگی او بیوی جڑی نا او ام معبد ہن نبی علیہ السلام دا حلیہ بیان کرن لگی. رحیق المختوم پڑھ لے, سیرت النبی شبلی نمانی پڑھ لے, ابن ہشام پڑھ لے, ان دا ترجمہ کرن لگی بی بی. اللہ اے بی بی کیڑیاں گلاں کیتیاں مولا دا ترجمہ کیتا. پتہ کی کہندی او کہندی اے بیوی اس دی صفت نرالی وے. کیا دیو کیا دیو مولا عثمان غنی صاحب میں پتہ چلا میرے بھائی نے دوست نے کلاس پڑھ لو وہ خطیب نے نا تے ماشاءاللہ وہ بڑی ٹھل بنا. مولا فاق صاحب دعا کرو اللہ علماء دیاں زندگیاں چ برکت فرمائے. شیخ افضل صاحب شیخ الحدیث و تفسیر اللہ علماء دیاں زندگیاں چ برکت فرمائے. میرے سارے بھائی نے دوست نے اللہ اکبر. اللہ اور کہندی اے بیوی اس دی صفت نرالی وے رنگ سی گورا مڈے کملی سی کالی وے قدم میں آنا چال نرم تے آلی وے سونا جوان حد نہیں اور نرم طبیعت جویں چہرہ سی ہسدا اندر سی اخلاق اس دا دلاں وچ وسدا پڑھدا قرآن گل حق دیو دسدا میں طول فضول بولے نہیں حسن جمال اس دا سب تو کمال وے حسن جمال اس دا سب تو کمال وے چہرہ چمکیلا جویں چمکدا لال وے رنگ سی گورا سر تے کالے سی وال وے شرم و حیا حد نہیں تے آخری گل سن لے نرم طبیعت جویں بول مٹھرے سی بولدا اور نرم طبیعت جویں بول مٹھرے سی بولدا ہوندا سی معلوم جویں موتی پیا تولدا گل دا ول کنڈی راز دیو کھولدا میں تون فضول بولے نہیں میں قربان جاواں ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نا میرا ویر جڑا بندہ اذان سن لیندا ہے اذان دا جواب دے دیندا ہے اذان تو بعد دعا پڑھدا ہے اللہم رب ھذہ الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمدا الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ. میرے نبی فرماندے نے حلت لہو شفاعتی یوم القیامہ. اور جڑا بندہ اذان سن کے میرے تے دعا پڑھدا ہے میرے نبی فرماندے نے قیامت والے دن میرے تے فرض ہو گیا ہے ماندیاں سفارشاں کراں گا اور چیچا وطنی والیا میرے مصطفیٰ جن دی سفارش کر دیں گے اللہ دی قسم اللہ پاک
انہوں جنت عطا فرما دے گا نا۔ اللہ اللہ ایک دن ابو ہریرہ نے سوال کر دیتا نا، آندے نے سونیا اسعد الناس بشفاعتی کا یوم القیامہ، سونیا اتے دسو قیامت والے دن تہاڈی شفاعت دا حقدار بندہ کون بنے گا؟ او میرے نبی فرماندے نے میرا پیارا ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو ہی میرے کولوں کرے گا، کیونکہ ابو ہریرہ نو حدیث نہ پیار بڑا ہے، حدیث نہ محبت بڑی ہے۔ امام حنبلی نے شذرات الذہب اندر لکھے ہے 5374 ویداں دا راوی ابو ہریرہ ہے۔ آپ فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو میرے کولوں کرے گا۔ او سونیا کون ابو ہریرہ ہے؟ ابو ہریرہ مودے پیوندے نے مدینے دیاں گلیاں چ حضرت نو شکایت کر دیتی نا۔ ایک دن میرے نبی نے فرمایا ابو ہریرہ جا کوئی چیز تے لے آیا نا، ابن اسیر اس دو لغابہ چ لکھ دینے اللہ اللہ حضرت ابو ہریرہ نو 21 کھجوراں ملیاں لے کے میرے مصطفیٰ دے کول، حضرت نے انج برکت دی دعا کیتی ہے، آپ نے تھیلی اندر پا دیتیاں نے۔ آپ فرماندے نے ابو ہریرہ ان گنیاں نہیں استعمال کردہ جاوینا، او ویرا کنج دیاں برکتاں پئیاں۔ سونے نبی دا دور گزر گیا، حضرت ابو بکر دے 2 سال گزر گئے نا، حضرت عمر دے 10 سال گزر گئے نا، حضرت عثمان دی شہادت ہوئی، حضرت عثمان دے بھی 12 سال گزر گئے، شہادت عثمان ہوئی ہے۔ لوگ روندے پے نے، ابو ہریرہ بھی روندا پیا ہے۔ لوگ آندے نے ابو ہریرہ اینا کیوں رونا پیا ہے؟ آندے نے ایک تے شہادت عثمان دا غم لگا پیا ہے، ایک میرے کول کھجوراں والی تھیلی گم ہو گئی ہے۔ لوگ آندے نے ابو ہریرہ تینوں ہور کھجوراں لے دینے آ، تینوں ہور تھیلیاں لے دینے آ، کیوں اینا رونا پیا ہے؟ آندے نے لوگو اللہ دی قسم ناویں دیاں کھجوراں ملیاں جے، ناویں دیاں تھیلیاں ملیاں جے۔ او گل کی ہے سارا قصہ سنا دیندے نے، فرماندے نے انہاں کھجوراں دے اندروں 80 من کھجوراں میں اللہ دے رستے اندر صدقہ بھی کیتیاں نے، آپ بھی کھدیاں نے، رشتہ داراں نوں بھی کھلائیاں نے، یاراں بیلیاں نوں بھی کھلائیاں نے۔ اور 25-26 سال دا دور گزر گیا، اللہ دی قسم کھجوراں مکن دا نام ہی نہیں لیندیاں۔ اور میرا ویرا فرماندے نے، او میرا پیارا ابو ہریرہ مینوں یقین سی اے سوال تو میرے کولوں کرے گا قیامت والے دن سب تو خوش نصیب بندہ کون ہے جنوں تہاڈی سفارش ملے گی؟ میرے نبی فرماندے نے ابو ہریرہ جے سوال کاری لے آئی نا سن لے، میں تیرا نبی تینوں دسن لگائی من کالا لا الہ الا اللہ خالصا من قلبی۔ او میرا پیارا ابو ہریرہ جن نے سچے دلوں کے لا الہ الا اللہ پڑھ لیا نا، پکی توحید انہیں اندر اپنے اندر بنا لینا، میں قیامت والے دن 50,000 سال دا دن لگایا ہے گانا، او دن کسی نے کام نہیں آنا۔ قرآن کے اندر یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و اخی و بنی۔ او میرا ویر بندہ اپنے پراواں کولوں، اپنی ماں کولوں، اپنے بیٹیاں کولوں، اپنی بیوی کولوں، اپنے یاراں بیلیاں کولوں دوڑ لا دے گا نا، کوئی کسے دے کام نہیں آندا۔ میرے مصطفیٰ فرماندے نے جن نے سچے دلوں کے لا الہ الا اللہ پڑھ لیا ہے، او ابو ہریرہ موندیاں سفارشاں کراں گا، اللہ میریاں سفارشاں من کے بندے نو جنت دے چھڑے گا۔ پر توحید پکی ہونی چاہیے، اے نہیں قبر تے کھلو گے۔ ساڈے مولا خادم روم کڑے موقع تے یاد ہے کہندے میں ویکھیا قبر تے نا ایک مائی کھڑی کہندی ککڑ للہ منڈا دے دے، ککڑ للہ منڈا دے دے۔ کیوں جی انج منڈے ملدے نے؟ جے انج ملدے تے پھر پولٹری فارم والے کو مکنے کوئی نہیں سن۔
اللہ دعا کرو اللہ دین دی صحیح سمجھ عطا فرمائے۔ تے مولا پتہ کی کہن لگے مولا خادم نو نی اما کاس نو ٹکرا مارنی ہے، نی اما کاس نو ٹکرا پئی مارنی ہے، تیاں پوت دیندائی آسمان والا، تو ویکھیا نی اینا ٹورا ڈنگراں نو، کونی اینا نو بچے دیوان والا، مجھاں گاواں دے پینے وگ پھر دے، پیڑاں بکریاں کون ودان والا، او پیدا کر کے پکواں دیاں کئی قسماں، ٹاراں دیاں ڈاراں اڑان والا، درجن درجن 12 بچے ہوندے نے کتیاں ہاں دے، کیڑے کامل بزرگ کو گئی کتی، کتھے جا کے اس پوچھ پائی، کیڑی قبر دے چڑھاوے چاڑ دی رہی کتی، کیڑی قبر دے موندڑی پئی کتی، اور درجن کتیاں دی لئی کتھوں کتی۔ کیوں جی دین والا کون ہے؟ بولو بولو سارے بولو کون ہے؟ اللہ اللہ تو علاوہ نہیں۔ آپ فرماتے جنہیں سچے دل ہو کے اللہ اکبر اللہ ویرا جڑا قرآن پڑھے گا قرآن اس کی سفارش کرے گا، اور میرے نبی فرماتے نے جڑا بندہ سورت ملک پڑھدا ہے جڑا رات سون لگیا دو فائدے سورت ملک دیندی ہے، ایک تینوں عذاب قبر کو محفوظ کر لے گی، ایک قیامت والے دن تیریاں سفارشاں کرے گی۔ سونے نبی فرماندے نے اور سورت ملک دی سفارش کر دے گی اللہ انہوں بھی جنت عطا فرما چھڑے گا۔ میرے بھائی بات مقامہ آج ساریاں چیزیں یاد کر لے یاد۔ 3 واری جڑا بندہ کہنا ویکھو اللہ جاندا تسی بیٹھے ہو فائدہ کھانا پا کھا ہی لینا بڑیاں کام دیاں گلاں، 3 واری جڑا بندہ میں مسافر بندہ تے اللہ نے موڑنی نہیں انشاءاللہ، کیونکہ سونے نبی نے آکھیا مسافر دی اللہ موڑدا نہیں، جے 3 واری بندہ پیار نہ آکھے نا اللہ مینوں جنت دے چھڑ جنت دے چھڑ جنت دے چھڑ تے جنت آندی اللہ دے چھڑ اللہ من اسالک الجنہ پڑھ لو، ہاں پڑھ لو 3 واری پڑھو ہاں والا اللہ کچھ ہوندا تے نہیں کوئی بل بول تے نہیں آندا سر اللہ من میں گل مکائی اللہ من اسالک الجنہ اسالک الجنہ اصل تے جڑا بندہ 3 واری آکھے اللہ جہنم کولو بچا لے بچا لے بچا لے، جہنم آندی اللہ اینو میرے کولوں دور کر ہی لے۔ اور میرے بھائیو اللہ اکبر اللہ میرے بھی قرآن پڑھے سفارش قرآن کرے گا اللہ، سورۃ ملک تیری سفارش کرے گی، سورۃ بقرہ آل عمران تیری سفارش کرے گی، زیادہ نفل پڑھے گا تیری سفارش ہوئے گی۔ آخری بات کائنات دے سردار فرماندے نے من صبر علی لوائہا کنت لہ شفیعا لاصحابہ، آپ فرماندے نے لوگو جڑے بندے نو اللہ نے مال دیتا ہے نا مدینہ پاک دے اندر جا کے ٹھہر جاندا ہے، اور میرا ویر دعا کریا کر اللہ تینوں مینوں مدینے دیاں زیارتاں کروا دے نا۔ بڑی پیاری بات مولا لکھی اور جدوں کنداں دسن مدینے دیاں، اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں نے سینے دیاں، دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہندیاں نے، محبوب خدا دیاں گلیاں وچ اور جس ویلے رسائیاں ہندیاں نے، ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے، اور جد روزیت ہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے، بے نور رکھیاں نو نظر پوے یکدم روشنائیاں ہندیاں نے۔ آپ فرماندے نے جڑا بندہ مدینہ شہر اندر ٹھہرے من صبرا علی لوائہا مدینے دیاں تکلیفاں تے صبر کر لیندا ہے، میرے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں اللہ دا نبی اندے حق اندر سفارشاں کر دیاں گا، اور میرا ویر چیچا وطنی دے رہن والے ویرو دوستو بزرگو حضرت جندی سفارش کر دیں گے اللہ جنت دے چھڑے گا۔ یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔
جڑیاں چند منٹاں چ گفتگو کیتی ہے اللہ پاک تانوں سارے نو عمل دی توفیق عطا فرمائے. بیمار والے خصوصی بچہ ہے کہ ساتھی دا بیٹا بیمار ہے وہ لیے باقی بیماراں لیے بیماراں والی بھائی کہہ رہے نے بیماراں واسطے خصوصی دعا اور ایک دوست نے انہاں دا بیٹا بیمار ہے اون دے واسطے خصوصی دعا اور جتنے بیمار نے مریض نے دل جمی دے نال انہاں واسطے دعا کر دیو. اللہ پاک سب بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. میں تے مسافر انشاءاللہ امید ہے انشاءاللہ اللہ نہیں خالی موڑن لگا دعاواں. الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما. اللهم اشف مرضانا ومرض المسلمین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ سونیا جن بیمار نے سب نو صحت تندرستیاں عطا فرما. اللہ صدا دے بیمار نے صدا دے مریض نے میرے مولا کریم شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ سونیا جڑے پائی دا بیٹا بیمار ہے سفارش کیتی گئی عرشاں والیا شفاواں دین والا تو ہے اسی ترلا ہی مار سکنے ہاں مالکا اس بچے نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ اور بھی جن دوست بھائی بزرگ بیمار نے اہل علاقہ بیمار نے مولا کریم سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہ جڑے پریشان نے میرے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما دکھیاں دے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما. عرشاں والے اعمال کا اللہ بڑے بڑے دکھی بیٹھے نے مالکا سونیا تو تے سارے دے نام ہی جاننے. اللہ سارے دیاں دل دیاں گلاں بھی جاننے نا. عرشاں والے ربا سب دیاں پریشانیاں دور فرما. اللہ جنہ کو اولاداں کوئی نہیں نے کو اولاداں عطا فرما. جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو نیک بنا والدین واسطے ذریعہ نجات بنا. عرشاں والے یا ربا سانو سارے نو دجال دیاں فتنیاں کولوں محفوظ فرما. اللہ قرب قیامت دیاں ہولناکیاں کولوں محفوظ فرما. میرے اللہ عذاب قبر کولوں محفوظ فرما عذاب جہنم کولوں محفوظ فرما. عرشاں والیا قیامت والے دن اپنے سونے پیغمبر دی شفاعت دا حقدار بنا. اللہ سونیا ربا سونیا اس دن سایہ کوئی نہیں ہونا اپنے عرش دا سایہ نصیب فرما. اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. انتظامیہ دے احباب دے اپنیاں خاص مہربانیاں فرما. اللہ جڑے امام صاحب جڑے خطیب صاحب جڑے علماء کرام کڑے کام کر رہے نے تیرے دین دا اللہ انہاں دیاں محنتاں تے کاوشاں قبول و منظور فرما. اللہ علماء دیاں زندگیاں در برکتاں فرما. قاری افاق صاحب افضل صاحب مولانا عثمان صاحب مولانا عبدالغفار دیگر علماء جڑے موجود نے اللہ صاحب دیاں زندگیاں اندر برکتاں فرما.
عرشاں والیا جننے بھی آئے نے دوست احباب بزرگ آئے نے اللہ سونے سب نو معاف فرما اللہ سب دے گناہ معاف فرما اللہ تیرے دین دیاں گلاں سنن آئے نے اسی سنائیاں نے نہ سنیاں نے اللہ سانو سارے نو عمل کرنے والا بنا اللہ عمل کرنے والا بنا مالکا سونے تیرے ماڑے بندے تیرے فقیر تے عاجز بندے تیرے کمزور بندے نے ہاتھ چکنے نا عرشاں والیا معاف فرما ربا سونے معاف فرما اللہ سونے معاف فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت